السلام علیکم جی۔ لو جی، اج اسیں بیٹھے سیگے مربے، تل تُل وڈھ کے ہٹے آں تے نالے آہ کوئی پولے پالے چار کھڑے کرنے، ہن گپاں شپاں لاؤندے، تہانوں گل سناؤندے آں وی پہلیاں دے وچ نا سیانے بندے جیہڑے ہوندے سیگے، مائیاں ہونیاں یا بابے ہوندے سیگے، اوہ نیانیاں نوں سواؤن واسطے ساری ساری رات باتاں سناؤندے رہنا بھائی بگیا۔ باتاں سناؤنیاں، کہنا پت ایداں ہوئی، ایداں ہوئی، تے نیانیاں نے فیر سوں وی جانا۔ ہن اوہ باتاں والے کم ای مک گئے۔ ہن تاں موبائلاں تے کم آ گیا، نیانے 10 منٹ موبائل ای دیکھدے آ، بھاویں 2 وجے تک دیکھی جان، بھاویں 1 وجے تک دیکھی جان، کیونکہ آؤندیاں وی نئیں باتاں کسے نوں۔ تے اوہ ایداں ای اک واری گل سنائی بندے اک نے، اوہ کہندا کہ اک نا پنڈ، اپنا ملک دا بادشاہ مر گیا۔ اوہ جدوں بادشاہ مر گیا تے اوہناں نے نا صلاح کیتی، اوہناں نے کہیا وی اوس بندے نوں بادشاہ بناؤنا وا جیہڑا بادشاہ دے نال قبر دے وچ اک رات رہوے۔ تے اوہ ہن نا اوہ پنڈ دے وچ نا اک غریب بندہ سیگا، اوہنے سوچیا وی، اوہ کھوتا ریڑھی چلاؤندا ہوندا سی، اوہنے سوچیا بھکھ نال وی مرن ای ڈئے آں، تے چلو اک رات قبر دے وچ کڈھ لیندے بادشاہ دے نال، تے جے کم سوت آ گیا تے چلو بادشاہ بن جاں گے، حالات سدھے ہو جان گے۔ اوہ بھائی نا اوہنے جا کے کہیا وی بھائی مینوں بادشاہ دے نال نا قبر چ پا دیو رات اک۔ اوہناں نے بھائی بادشاہ جدوں دبن لگے تے اوہناں نے نا رات اوہنوں نال ای قبر دے وچ رات پا دتا۔ اوہ جدوں تھوڑا جیہا ہنیرا ہویا، ظاہر ای فرشتے آ گئے حساب کتاب والے۔ اوہ کتے آن کے کہن لگے وی، اوہنوں کہندے وی اٹھ وی تیرا حساب لئیے۔ اوہ کہندا بادشاہ دا لؤ پہلاں۔ اوہ کہن لگے وی بادشاہ دا لما کم آ، پہلاں توں حساب کتاب دے۔ اوہناں نے ظاہر ای کہن لگے وی فلانے دن توں ریڑھی جوڑ کے لگیا اٹاں دی لد کے، تے کھوتا تھکیا سی، اوہدے تن توں سوٹیاں ماریاں؟ کہ ہاں جی ماریاں۔ اوہناں چار پنج چپیڑاں سٹیاں ایدھروں۔ اکھے تینوں نئیں پتا اوہدے ماری دا نئیں؟ اوہنے کہیا اچھا جی۔ مڑ کے کہن لگے وی اوہ فلانے دن تیرا ایہہ کھوتا ساری دیہاڑی ڈھہایا کھڑا رہیا، آپ توں آوارہ پھردا رہیا۔ کہندا جی غلطی ہو گئی۔ اوہناں نے چھ ست ہور سٹیاں۔ مڑ کے اوہنوں کہن لگے، اوہ فلانے دن توں اٹاں لین گیا بھٹھے توں، تے ایہدی جان ماڑی سی، توں ایہتے 1000 اٹ لا دتی۔ اکھے ہاں جی۔ اک نے پچھوں ڈھوئی چ سٹیاں پنج ست۔ کہندا تینوں نئیں پتا وزن تھوڑا پائی دا؟ کہندا جی غلطی ہو گئی۔ کہندے لے وی سجنا، ہن اسیں چلے آں تے سویرے باقی تیرے توں حساب کتاب لواں گے۔ اوہنے کہیا ٹھیک آ جی۔ اوہ سویرے ہن تاں سوختے اوہنوں کڈھنا سی قبر چوں۔ اوہ جدوں پنڈ والے بادشاہ نوں نا اوہنوں کڈھیا سویر نوں سوختے پنڈ والیاں نے، تے قبر دے وچوں ہالے اینہہ ڈھکن چکیا ای آ تے چوری تے جلائے تے ماریاں چھالاں، بھج پیا۔ جدوں بھجیا جاوے تے اوہ پچھوں 10-12 نے جا کے پھڑیا۔ اوہناں کہیا، توں تاں ساڈا بادشاہ بن گیا، آ جا ارے۔ اوہنے کہیا، بھائی، بادشاہی دیو جیہنوں مرضی، میرے کول تاں حساب کتاب کھوتے دا نئیں دے ہویا، بادشاہی دا کیہڑا دؤ گا؟ تے بھائی، ایتھے توں کہندے وی آپو اپنا بیجیا ای وڈھنا۔ تے اوہ پیر وارث شاہ نے لکھیا نا وی بدلے ملن گے کرنیاں بھرنیاں دے، جو جو بیجیا اوہ وڈھنا اے۔ تے بھائی، آپو اپنے حساب کتاب نوں کنٹرول چ رکھو، کیونکہ مڑ کے بھائی حساب کتاب اگلے جہان دینا بہت اوکھا۔ بہت شکریہ جی۔